البینہ نا آیت دے پہلے لفظ بینہ کو ہی سورہ دا نا قرار دیتا گیا زمانہ نزول ہندے بھی مکی تے مدنی ہون دے وچ اختلاف ہے بعض مفسرین آدن کہ جمہور دے نزدیک یہ مکی ہے تے بعض دوجے مفسرین آدن کہ یہ جمہور دے نزدیک مدنی ہے ابن زبیر تے عطا بن یسار دا قول ہے کہ یہ مدنی ہے ابن عباس تے قتادہ دے دو قول منقول ہیں ایک تا ایک یہ مکی ہے تے دوجا ہے کہ یہ مدنی ہے حضرت عائشہ ہی کو مکی قرار دیں ابو حیان صاحب بحر المحیط تے ابو المنعم ابن فرس صاحب حکام القرآن ہندے مکی ہون کو ترجیح دیں جے تنی ہندے مضمون دا تعلق ہے تنی پوری سورت دے وچ کوئی آیت ہی کہیں نہیں ملتی جن کنو ساکوں یہ پتہ لگ سکے کہ یہ مدنی سورہ ہے یا مکی سورہ ہے موضوع تے مضمون قرآن مجید دی ترتیب دے وچ ہنکوں سورہ الگ تے سورہ قدر دے بعد رکھنا ڈاڈا معنی خیز ہے سورہ الگ دے وچ پہلی وحی درج کیتی گئی ہے سورہ قدر دے وچ دسایا گیا کہ او کڈو نازل تھی ہے تے ہی سورہ دے وچ دسایا گیا کہ ہی کتاب پاک دے نال ایک رسول دا بھیجنا کیوں ضروری ہے سارے کو پہلے رسول بھیجن دی لوڑ بیان کی گئی ہے تے وہ یہ ہے کہ دنیا دے لوگ چاہے وہ اہل کتاب دے وچوں ہون یا مشرکین دے وچوں جہے کفر دی حالت دے وچ مبتلا ہن اون کنوں انہاں دا نکلنا انہیں ان دے بغیر ممکن کہنا ہا کہ ایک انجا رسول بھیجا ونجے جیندا وجود خود اپنی رسالت دے اتے دلیل روشن ہووے تے وہ لوگوں دے سامنے خدا دی کتاب کو دی اصلی تے صحیح صورت دے وچ پیش کرے جہی باطل دے انہیں تمام رنگیں کنوں پاک ہووے جنہیں دنال پچھلی آسمانی کتابیں کو آلودہ کر دیتا گئی تو بالکل سدھی تے صاف تعلیمات دے اتے مشتمل ہوئے ہی دے بعد اہل کتاب دے گمراہیاں دے اتے وضاحت کی گئی ہے کہ انہیں مختلف راستے دے وچ رولن دی وجہ یہ کہنا ہے کہ اللہ تعالیٰ نے انہیں دی کوئی رہنمائی کہنا کی گئی بلکہ وہ ہی دے بعد رولن کہ انہیں کنے سیدھے دگ دا بیان پہنچ چکیا ہے ہی کنو آپ یہ نتیجہ نکل دے کہ اپنی گمراہیاں دے وہ آپ ذمہ دار ہیں تو ہن اللہ دے ہی رسول دے ذریعے نال واضح بیان آ ونجن دے بعد بھی اگر او رول دے ہی رہے سن تو انہیں دی ذمہ داری حد ود ویسے ہی سلسلے دے وچ یہ دسیا گیا کہ اللہ تعالیٰ دی طرفوں جہرے انبیاء بھی آئے ہن تے جہریاں کتاباں بھی بھیجا گیا ہن انہیں ہی دے سوا کوئی حکم کہنا نہیں تھا کہ سارے طریقے کو چھوڑ تے خالص اللہ دی بندگی دا طریقہ اختیار کیتا ونجے تے کہیں بے دی عبادت و بندگی تے اطاعت و پرستش کو ہوں دے نال شامل نہ کیتا ونجے نماز قائم کیتی ونجے زکوٰۃ دیتی ونجے ایہو ہمیشہ کنوں صحیح دین رہ گئے ہی کنوں بھی یہ نتیجہ آپ نکل دے کہ اہل کتاب نے ہی اصل دین کنوں ہٹ دے اپنے مذاہب دے وچ جڑے نویں گالی دا وعدہ کر گئے وہ سارے باطل ہیں تے اللہ دا یہ رسول جڑا ہون آئے ہی اصل دین والے پاسے ولن دی انہیں کو دعوت دیندا پے آخر دے وچ صاف صاف ارشاد تھے کہ جڑے بھی اہل کتاب تے مشرکین ہی رسول کو منن کنوں انکار کرے سن وہ بدترین خلائق ہیں انہیں دی سزا ہمیشہ کی جہنم ہے جڑے لوگ ایمان گھن آتے عمل صالح دا طریقہ اختیار کرے سن تے دنیا دے وچ خدا کنوں ڈرجے ہوئے زندگی گزرے سن وہ بہترین خلائق ہیں انہیں دی جزا ہے کہ وہ ہمیشہ جنت دے وچ رہسن اللہ انہیں کنوں راضی تھے تے او اللہ کنوں راضی تھی گئے بسم اللہ الرحمن الرحیم اہل کتاب وچوں جڑے لوگ مشرکین تے کافر ہن وہ اپنے کفر کنوں باز آمن والے کہنا ہن جہرے ویلے تانی انہیں کنے دلیل روشن نہ آوے یعنی اللہ دی طرفوں ایک رسول جڑا پاک صحیفے پڑھ تے سناوے جنہیں دے وچ بالکل راست تے درست تحریراں لکھیاں ہویاں ہومن مشرکین کفر دے وچ ہکو جہاں ہون دے باوجود انہیں دوہیاں گروہیں کو انج نامے دے نال مخاطب کیتا گیا اہل کتاب کو مراد وہ لوگ ہیں جنہیں کنے انبیاء دے آندے ہوئے پہلے کتابیں دے وچوں کوئی کتاب چاہے تحریف شدہ شکل دے وچ صحیح موجود ہے تے او حکم منے دے ہن تے مشرکین کو مراد وہ لوگ ہیں جڑے کہیں نبی دے پیرو کہنا ہن تے نہ ہی کہیں کتاب کو منے دے ہن قرآن مجید دے وچ اگرچہ اہل کتاب دے شرک دا ذکر ڈھیر سارے مقامات تے کیتا گیا مثال دے طور تے عیسائیوں دے متعلق فرمایا گیا کہ وہ آدن کہ اللہ ترے خدائیں وچوں ایک خدا ہے بہوالا سورہ المائدہ آیت 73 او مسیحی کو خدا آدن بہوالا سورہ المائدہ آیت 17 او مسیح کو خدا دا پتر قرار دین بہوالا سورہ توبہ آیت 3 تے یہود دے بارے فرمایا گیا کہ وہ عزیر کو خدا دا پتر آدن بہوالا سورہ توبہ آیت 3
لیکن ہی دے باوجود قرآن دے وچ کتھے ہی انہیں کتے مشرک دی اصطلاح استعمال نہیں کی گئی، بلکہ انہیں دا ذکر اہل کتاب یا الذین اوتوا الکتاب یعنی کہ جنہیں کو کتاب دیتی گئی ہے یا یہود تے نصارہ دے الفاظ کنو کیتا گئے، کیونکہ وہ اصل دین توحید کو ہی منے دے ہن تے ولا شرک کرے دے ہن۔ غیر اہل کتاب کتے مشرک دا لفظ بطور اصطلاح استعمال کیتا گیا، کیونکہ وہ اصل دین شرک کو قرار دیں دے ہن تے توحید تے منن کنو انہیں کو اصلوں کے انکار ہا۔ اے فرق انہیں دوہیاں گروہوں دے درمیان صرف اصطلاحی کہیں نہیں بلکہ شریعت دے حکامات وچ بھی ہے۔ اہل کتاب دا ذبیحہ مسلمانے کتے حلال کیتا گئے کہ اگر وہ اللہ دا نام گنتے حلال جانور کو صحیح طریقے دے نال کوہن تے انہیں دے عورتیں دے نال نکاح دی اجازت دیتی گئی ہے۔ ہی دے برعکس مشرکین دا نہ ذبیحہ حلال ہے تے نہ انہیں دے عورتیں دے نال نکاح حلال ہے۔ کافر ہن اتھا کفر اپنے وسیع معنی دے وچ استعمال کیتا گیا، جنہیں دے وچ کافرانہ رویے دیاں مختلف صورتاں شامل ہیں۔ مثال دے طور تے کوئی معنی دے وچ کافر ہا کہ تھجو اللہ کو ہی نہ منے دا تے کوئی اللہ کو منے دا لیکن ہوں کو واحد معبود نہ منے دا۔ مثال دے طور تے یا خدا دی ذات دے وچ یا خدائی دی صفات تے اختیارات دے وچ کہیں نہ کہیں طریقے دوجے کو شریک بنا تے انہیں دی عبادت بھی کرے دا۔ کوئی اللہ دی وحدانیت بھی منے دا لیکن ہی دے باوجود کہیں نوعیت دا شرک بھی کرے دا۔ کوئی خدا کو منے دا مگر انہیں دے نبیوں کو کہنا منے دا تے ہوں دی ہدایت کو قبول کرن دا قائل کہنا ہا تے اون ہدایت کو قبول کرن دا قائل کہنا ہا جری انبیاء دے ذریعے کنوائی ہے۔ کوئی کہیں نبی کو منے دا تے کہیں دوجے نبی دا انکار کرے دا۔ کوئی آخرت دا منکر ہا۔ الغرض مختلف اقسام دے کفر ہن جنہیں دے وچ لوگ مبتلا ہن تے یہ جرا فرمایا گیا کہ اہل کتاب تے مشرکین دے وچوں جڑے لوگ کافر ہن ہیندا مطلب یہ کہیں نہیں کہ انہیں دے وچوں کچھ لوگ کفر دے وچ کہنا پے ہوئے ہن، بلکہ مطلب یہ ہے کہ کفر دے وچ پاون والے دو گروہ ہن، ایک خواہ اہل کتاب تے دوجے ہن مشرکین۔ اتھا من تغییز کیتے کہیں نہیں بلکہ بیان کیتے، جنہیں سورہ حج آیت 3 دے وچ فرمایا گیا مطلب یہ کہ بتیں دی گندگی کنو بچو، نہ یہ کہ بتیں دے وچ جڑی گندگی ہے اون کنو بچو۔ ایویں ہی الذین کفروا من اہل الکتاب والمشرکین دا مطلب بھی یہ ہوئے کہ کفر کرن والے جڑے اہل کتاب تے مشرکین وچوں ہیں نہ یہ کہ انہیں دوہیاں گروہیں دے وچوں جڑے کفر کرن والے ہیں۔ دلیل روشن نہ آونی یعنی کہ انہیں دی حالت کفر کنو نکلن دی بھی کوئی صورت کنا ہے کہ ایک دلیل روشن آتے انہیں کو کفر دی ہر صورت دا غلط ہونا تے خلاف حق ہونا سمجھاوے تے راہ راست کو سدھے سونے صاف طریقے دے نال انہیں تے واضح کر دے بھی۔ ہی دا مطلب یہ کہنی کہ وہ ہی دلیل دے آونجن دے بعد سارے کفر کنو باز آونجن والے ہیں، بلکہ ہی دا مطلب یہ ہے کہ ہی دلیل دی غیر موجودگی دے وچ کفر کنو انہیں دا نکلنا ممکن ہی کہنا ہا۔ البتہ ہی دے آن دے بعد بھی جڑے لوگ ان کفر تے قائم رہن انہیں ہی دی ذمہ داری والا انہیں تے ہی دے بعد وہ اللہ کنو یہ شکایت نہیں کر سکتے کہ اساری ہدایت کیتے تساں کوئی انتظام نہیں کیتا۔ یہ وہ گل ہے جڑی قرآن مجید دے وچ مختلف مقامات تے مختلف طریقے دے نال بیان کیتی گئی ہے۔ مثال کے طور تے سورہ نحل دے وچ فرمایا گیا یعنی کہ سیدھا رستہ دسنا اللہ دے ذمے، آیت نمبر 9۔ سورہ لیل دے وچ فرمایا گیا ان لینا علی الہدی یعنی رستہ دسنا اسارے ذمے۔ ایک بیجا تے فرمایا گیا یعنی اے نبی اساں تساں کنے اوویں وحی بھیجی ہے جویں نوح تے ہوں دے بعد دے نبیوں دے اُتے بھیجی ہے۔ انہیں رسولیں کو بشارت دیون والا تے خبردار کرن والا بنایا گیا تاکہ رسولیں دے بعد لوگے کنے اللہ کی تے کوئی حجت نہ رہے۔ بہوالا سورہ نساء آیات 164 تے 65۔ ایک بیجا تے فرمایا گیا جنہاں مطلب یہ یعنی اے اہل کتاب تساں کنے اساڈا رسول حقیقت واضح کرن کیتے رسولیں دا سلسلہ ایک مدت تانی بند رہن دے بعد آگے تاکہ تساں یہ نہ آکھ سکو کہ اساں کنے کوئی بشارت دیون والا نہیں آیا تے نہ کوئی خبردار کرن والا۔ تاں گنو ہن تساں کنے بشارت دیون والا تے خبردار کرن والا آگے۔ بہوالا سورہ المائدہ آیت 19۔ رسول اتھاں رسول اللہ صلی اللہ علیہ وسلم کو بذات خود دلیل روشن آکھیا گیا۔ ات واسطے کہ تہاڈی نبوت کو پہلے تے بعد دی زندگی تہاڈا امی ہون دے باوجود قرآن جی کتاب پیش کرنا تہاڈی تعلیم تے صحبت دے اثر کنوں ایمان کناون والے دے زندگی دے وچ ایک غیر معمولی انقلاب دا آونا تہاڈا بالکل معقول عقائد، ڈاڈھی ستھری عبادات، ڈاڈے اعلیٰ درجے دے پاکیزہ اخلاق تے انسانی زندگی تے بہترین اصول تے احکامات دی تعلیم دے بنا
تہاڈے قول و عمل دے وچ پوری پوری مطابقت دا پایا وننا تے تہاڈا ہر قسم دی مزاحمت تے مخالفت دے مقابلے دے وچ انتہائی اولو العزمی دے نال اپنی دعوت دے اُتے ثابت قدم رہنا، یہ ساریاں گالیاں این گال دیاں کھلیاں علامات ہن کہ تساں اللہ دے رسول آؤ۔ صحیفے پڑھتے سناوے۔ لغت دے اعتبار کنوں صحیفے نے معنی لکھے ہوئے ورکے، لیکن قرآن مجید دے وچ لفظ اصطلاحاً انبیاء علیہ السلام دے اُتے نازل تھیون والے کتابیں کتے استعمال تھیندے تے پاک صحیفیں کنوں مراد انجے صحیفیں جنہیں دے وچ کئی قسم دے باطل، کہیں طرح دی گمراہی تے ضلالت تے کہیں بھی اخلاقی گندگی دی آمیزش نہ ہوئے۔ انہیں الفاظ دی پوری اہمیت اون ویلے واضح تھیندی ہے جڑے انسان قرآن مجید دے مقابلے دے وچ بائبل تے دوجے مذاہب دی کتابیں دا بھی مطالعہ کریں دے تو انہیں دے وچ صحیح گالی دے نال انجا گالی لکھیاں ہویاں دے دے جڑیاں حق تے صداقت دے بھی خلاف ہیں، سیدھی سونی عقل دے بھی خلاف ہیں تے اخلاقی اعتبار کنوں بھی ڈاڈیاں کم تر ہیں۔ انہیں کو پڑھن دے بعد بندہ جڑے قرآن کو دے دے تو ان کو پتہ لگ دے کہ ایک انجی پاک تے صاف ستھری کتاب ہے۔ پہلے جنہیں لوگوں کو کتاب دیتی گئی ہے انہیں دے وچ تفرقہ برپا کہیں نہیں تھا، مگر ہی دے بعد کہ انہیں کنے راہ راستہ بیان واضح آ گیا ہا تو انہیں کو ہی دے سوا کوئی علم نہیں دیتا گیا کہ اللہ دی بندگی کریں، اپنے دین کو ہوں دے کتے خالص کرتے، بالکل یکسو تھی تے نماز قائم کریں تے زکوٰۃ دیویں، ایہو ڈاڈھا صحیح تے درست دین ہے۔ بیان واضح آ گیا ہا، یعنی کہ ہی کنوں پہلے جڑے ڈھیر سارے اہل کتاب رول پھیلتے، ڈھیر سارے فرقے دے وچ ونڈیج گئے، ہی دی کوئی یہ وجہ کہنا ہی کہ اللہ تعالیٰ نے انہیں دی رہنمائی کیتے کوئی کسر بچا تے رکھی ہے، بلکہ انہیں اے روش اللہ دی طرفوں رہنمائی آ ونجن دے بعد اختیار کیتی ہے۔ اس واسطے اپنی گمراہی دے آپ ذمہ دار ہن کیونکہ انہیں تے حجت تمام کیتی من چکی ہے۔ ایویں ہی کیونکہ ہن انہیں دے صحیفے پاک نہیں رہ گئے تو انہیں دے کتاباں بھی ہن سیدھی صاف ستھری تعلیمات دے اتے مشتمل کہیں نہیں۔ اس واسطے اللہ تعالیٰ نے ایک روشن دلیل دی حیثیت نال اپنا ایک رسول بھیجتے تو ہوں دے ذریعے پاک صحیفے بالکل راست تے درست تعلیمات دے اتے مشتمل پیش کرتے انہیں دے ولا حجت تمام کر دیتی ہے تاکہ ہی دے بعد بھی اگر وہ متفرق رہن تو ہوں دی ذمہ داری انہیں تے ہوئے، اللہ دے مقابلے دے وچ وہ کوئی حجت پیش نہ کر سکیں۔ ایک گال قرآن مجید دے وچ ڈھیر سارے مقامات تے فرمائی گئی ہے، مثال دے طور تے ملاحظہ ہوئے سورہ البقرہ آیات 213-253، سورہ آل عمران آیت 19، سورہ المائدہ آیات 44 تا 50، سورہ یونس آیت 93، سورہ شورہ آیات 13 کنوں گنتے 15 تانی، سورہ الجاسیہ آیات 16 کنوں گنتے 18 تانی۔ تے ہی دے نال اگر حواشی بھی پیش نظر رکھے ونن جہے تفہیم القرآن دے وچ اساں انہیں آیات دے وچ لکھن سے تا گال سمجھن دے وچ ہتھوں آسانی تھی سے۔ صحیح و درست دین ہے، یعنی یہ دین کو محمد صلی اللہ علیہ وسلم پیش کریں دے پن ہی دین دی تعلیم اہل کتاب کو انہیں دے انبیاء تے انہیں کرے نازل تھی من والے کتابیں نے دیتی ہے تے انہیں عقائد باطلہ تے اعمال فاصلہ دے وچوں کہیں شاید انہیں کو حکم کہنا دیتا گیا جنہیں کو انہیں بعد دے وچ اختیار کرتے مختلف مذاہب بڑھا دیتے ہیں۔ صحیح تے درست دین ہمیشہ کنو ایہو رہ گئے کہ خالص اللہ دی بندگی کیتی ونجے، ہودے نال کہیں دوجے دی بندگی دی آمیزش نہ کیتی ونجے، ہر پاسوں رخ پھیرتے، ہر پاسوں منہ بلاتے بندہ صرف ایک اللہ دا تابع فرمان بن ونجے، نماز قائم کیتی ونجے تے زکوٰۃ دیتی ونجے۔ ہی آیت دے وچ دین القیمہ دے جڑے الفاظ ہیں انہیں کو بعض مفسرین نے دین الملت القیمہ یعنی کہ راست رو ملت دا دین دے معنی وچ کیتے تے بعض ہوں کو اضافت صفت الی الموصوف قرار دیندن تے قیمہ دی ہے کو علامہ تے فہامہ وانگوں مبالغہ دی ہے قرار دیندن۔ انہیں تے نزدیک ہی دے معنی وہ ہیں جڑے اساں ترجمے دے اختیار کیتن سے۔ اہل کتاب تے مشرکین وچوں جنہیں لوگیں کفر کیتے او یقیناً دوزخ دی بھا وچ ویسن تے ہمیشہ اوہوں دے وچ رہسن، اے لوگ بدترین خلائق ہیں۔ کفر کیتے اتھا کفر کنو مراد محمد صلی اللہ علیہ وسلم کو منن کنو انکار کرنے، مطلب یہ ہے کہ مشرکین تے اہل کتاب وچوں جنہیں لوگیں ان رسول دے آونجن دے بعد ہوں کو کہیں نہیں منیا جن دا وجود خود ایک دلیل روشن ہے جہاں بالکل
ٹھیک تحریریں دے اتے مشتمل ہے تے پاک صحیفے وہ پڑھ تے انہیں کو سنے دا پہ انہیں دا انجام وہ ہے جرا ہوں اگوں بیان کتھا بھی دا دے بدترین خلائق ہیں، یعنی کہ خدا دی مخلوقات وچوں کوئی بدتر مخلوق انہیں کنوں بات تے کہیں نہیں، اتھا تک کہ وہ جناوریں مال ڈنگر کنوں بھی اے گزریں، کیونکہ جانور عقل تے اختیار نہیں رکھیں دے تے عقل و اختیار رکھن دے باوجود حق کنوں منہ ولیں دیں۔ جڑے لوگ ایمان گھنیں تے جنہیں نیک عمل کیتن او یقیناً بہترین خلائق ہیں، بہترین خلائق ہیں، یعنی کہ وہ خدا دی مخلوقات وچوں ساری کنوں اتھاں تک کہ ملائکہ کنوں بھی افضل تے اشرف ہیں، کیونکہ فرشتے نافرمانی دے اختیار ہی نہیں رکھیں دے تے اون دا اختیار رکھن دے باوجود فرما برداری اختیار کریں دے۔ انہیں دی جزا انہیں دے رب کنے دائمی قیام دیاں جنت آئیں جنہیں دے تلو نہراں واندیاں پیاں ہوسن، او انہیں دے وچ ہمیشہ ہمیشہ رہسن، اللہ انہیں کنو راضی تھے تے او اللہ کنو راضی تھن۔ ایک جے اون بندے کیتے جہیں اپنے رب دا خوف کیتا ہوئے، خوف کیتا ہوئے۔ دوجے الفاظ دے وچ جڑا رب دے مقابلے دے وچ بے خوف تے بے باک تھی تے نہیں رہا، بلکہ دنیا دے وچ ہر پیر تے ہی گال کو ڈردے ہوئے زندگی گزریندہ رہ گئے کہ کتھیں میں کنوں کو انجا کام نہ تھی ونجے کہ خدا کنے وہ میری پکڑ دا سبب بن ونجے، ہوں دی خدا کنے اے جزا ہے۔ صدق اللہ العظیم و صدق رسولہ النبی الکریم و نحن علی ذالک من الشاہدین و الشاکرین۔